اسی ذکر کے سائے کے تلے گزارش کرتا ہوں ریا کی سرزمین سے تشریف لائے ہمارے مہمان انتہائی خوبصورت انداز کے ساتھ پڑھنے والے خوشبو اور خوشگلو نعت خان، جو یہ نہیں دیکھتے کوئی سنے گا یا نہیں سنے گا، جس ٹائم بھی اپنی حاضری پیش کریں یقین یہ رکھتے ہیں، عقیدہ اعتقاد یہ ہوتا ہے کوئی سنے یا نہ سنے کملی والا تو سن رہا ہے۔ التماس گزار معروف ثناخان مصطفیٰ مقبول عرب و عجم ہمارے مہمان جناب بھائی شیخ نصیر عباس صاحب، ایسے نعت خان جو جب آغاز کرتے ہیں تو چلتے قدم رک جاتے ہیں، جاتے ہوئے لوٹ آتے ہیں، کھڑے ہوئے بھائی مووی والا کے علاوہ بیٹھ جاتے ہیں، اور جو بیٹھے ہوں وہ کیا کہتے ہیں؟ سبحان اللہ، نعرہ تکبیر، سارے بولو میرے ویر، نعرہ تکبیر، جیدہ ہاتھ تلے ضرور چاہے اللہ کرے ہاتھ کسے کمینے دا محتاج نہ ہوئے، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ بکھر دے وچ ایک نعت خان دی واری آئی رات دے 2 بجے، تے بندے ہاتھ نہیں چاہندے ہیں، انہیں آخنا یہ آئی جڑا ہاتھ نہیں چاہندہ ہاتھ چاہے، پر او دے منہ چو پتہ کی نکل گیا، جڑا ہاتھ نہیں چاہندہ انہوں رب چاہے۔ میں نہیں چاہندہ کسے دے منہ چوئے نکل جاوے، اللہ تھوڑیاں جھوکاں بات فرماوے، ہاتھ چاہ کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، ہاتھ چاہ نعرہ حیدری، نعرہ غوثیہ، سوار لب جاندائے تے بدھ لب جاندائے، کیتا ہویا ہر کم سدھ لب جاندائے، اے میرے غوث پاک دی 11ویں دی برکتے پین لئی غریبانوں بھی دودھ لب جاندائے۔ جناب شیخ نصیر عباس صاحب، آپ سب کی سماعتوں کے حوالے مرتضی ساؤنڈ والو ایک بار پھر آپ کو سلام ہے، جیتے رہیے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات عزیز وقار، آج سونی اور بابرکت محفل آج ایک بار ول آج سونے میزبان جناب علامہ مولانا رحیم بخش صاحب، جناب حاجی حافظ غلام نبی صاحب، برادر جناب غلام یاسین صاحب اور عزیزم محمد حسان، انہوں نے تمام رفقا جڑے اپنے پیارے بھائی جناب حاجی محمد اسماعیل صاحب جڑے عاشق رسول ہن، اج ساکوں بڑے یاد آندے پین، اللہ تعالیٰ انہوں نے درجات بلند فرماوے۔ میں آج دی محفل ایز اے میزبان دی حیثیت نال حاضر ہاں، لئے تو آئے ہوئے مرتضی ساؤنڈ صاحب، بھائی مرتضی صاحب، برادر جناب اعجاز صاحب، مون سٹوڈیو، اور جناب آج دے تمام ثناخان میرے مہمان ہیں۔ میں ایز اے میزبان اپنی حاضری پیش کرن حاضر ہوئے ہاں، اللہ میری حاضری قبول فرماوے، اللہ تعالیٰ جناب بھائی اسماعیل صاحب دے درجات بلند فرماوے۔ محبت نال سارے حضرات اچھی آواز نال دروشی پڑھو، ذوق اور شوق دے نال چند لمحے دی حاضری پیش کردہ سارے حضرات دروشی دا نظرانہ پیش کر گئے، ذوق اور شوق دے نال۔ صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ، مل کے پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔
सेगियां हार सिंगार करो मेरे अज मन ठार दी आमद है मेरे मैले वेस लुका छोड़ो मेरे अज गम खार दी आमद है जैंदा ना घिन दे ना थक दी हम अज हूँ दिलदार दी आमद है मैं को अरशद नाज है किस्मत ते मेरे घर सरकार दी आमद है ओ मेरे घर सरकार दी आमद है मेरे घर सरकार दी आमद है निस्बत जैं दर नाल साड़ी जैं दर है निस्बत नाल साड़ी ओहे लजपाल ज़माने दा उंदा फैज़ करम नित जारी नहीं फर्क अपने बेगाने दा लख बार ज़माना रंज थी वे साको फर्क नहीं पौदा आने दा साको अरशद राज़िक रिज़्क दे सदका हसनैन दे नाने दा सदका हसनैन दे नाने दा महबूब दे चेहरे को वल फजर बने अल्लाह जिस वेले मिसरा खत्म थी वे तुसा अपनी सदा ला के आखना है अल्लाह क्या आखना है अल्लाह महबूब दे चेहरे को वल फजर बने अल्लाह हर अंग अंग माही दा क्या खूब सजाए अल्लाह महबूब दे चेहरे को वल फजर बने अल्लाह वड्डे शाना वाला मुहम्मद है इंदी हद क्या पुछ दें के तक है तू पढ़े कुरान को देखता सही ए अल्लेफ तू ला के ये तक है ला गजियां चाके नाप बता हद ओ तक है हद ए तक है बस साबिरा
مکدی گال مکا حد او تک ہے رب جے تک ہے والا آکھنا پوسی محبوب دے چہرے کو والفجر بنے اللہ جہاں ٹھر دے بیٹھے اونچی آکے جا سبحان اللہ ذرا جا کیا کہ جا سبحان اللہ ہر گال دسا گئے ہیں ہر شے سمجھا گئے ہیں ان کو کون پڑھا سکدے جے کو آپ پڑھے اللہ محبوب دے چہرے کو والفجر بنے اللہ کامران بھائی میری بھائی یاسین سے اور حضور دے تمام سناخان جڑے آج دی محفل دے مہمان ہیں آپاں سارے دی نظر ایک شیر پردہ پیا سماعت فرماؤ جے کو سائن نال پیارے اونچی آکے چاہ سبحان اللہ مازاغ و نظراہن واللیل و زلفاہن مازاغ و نظراہن واللیل و زلفاہن اون دی کیوں نات پڑھائے جے دی نات سنائے اللہ محبوب دے چہرے کو والفجر بنے اللہ ہر انگ انگ ماہی دا کیا خوب سجائے اللہ میرے بھرا دے وقت پر میں وال پردہ پیا شیر لیکن ایک بار اونچی آکھ سو سبحان اللہ جندے ہاتھ کی رہ دینی کھڑے کر کے جا سبحان اللہ سرکار دے ازل تو نوکر ہیں یہ نوکر ہے اونچی آکھ سبحان اللہ سرکار دے ازل تو نوکر ہیں سینال ابد وچ رہ ویسوں ہر حالت مدد حضور دی ہے ایویں توڑ مدد وچ رہ ویسوں تو آدھیں حد تو ود گئے ہیں اسا اپنی قد وچ رویسوں سرکار دے شان دی حد چاڑا سے اسا ہے در حد وچ رویسوں واللیل و زلفاہن مازاق و نظراہن ان دی کیوں نات پڑھا جیدی نات سنائے اللہ محبوب دے چہرے کو والفجر بنے جنہاں ہاں بیٹھے ٹھر دے آکے جا سبحان اللہ ذرا اونچی آکے جا سبحان اللہ بے شک سیاں میں چندری پر چندریاں نال نبھی
लज पलींदी है ते तो लज पाल सदींदे निखड़ गया को मेरा मदनी सैया रल वसदिया नाल वसींदे शाबाश जड़े अणतार होमिल करी तरस ते पार पुछींदे मैनू लोड़ ना मालो ज़रे दी रखो नौकर अपने दर्द रखो नौकर अपने दर्द मैनू लोड़ ना मालो ज़रे दी रखो नौकर अपने दर्द रखो नौकर अपने दर्द खोल सटा सब खेश कबीला एक सोना तेरा ना तू कसम खुदा माही सोना लगदा मेरे को बाबुल वीर ते मातों सारी उम्र गुजारा तेरे विच कदमा एक बार जे आखे हाँ तो गुलाम फरीदा मैं दूर न रहा सा तेरी जुल्फ दी ठडड़ी तो मैनू लोड़ ना मालो ज़रे दी रखो नौकर अपने दर्द रखो नौकर अपने दर्द इमें समझाया ज़बान मेरी नहीं मेरे भाई हाजी इस्माइल साहब दिए समात फरमाओ ओ तेरी जगते पई सदवी सा कदा जाम वसलदा पीसा पई करसी दुनिया रीसा पई करसी दुनिया रीसा तेरे तेरे नाम दा पानी भरी दी रखो नौकर अपने दर्द रखो नौकर अपने दर्द रोचा को सुभान अल्लाह भाई यासीन साहब शेर जनाब भी नजर है हाँ ओ मैनू याद है अपना माजी ओ किती सैयदा करम नवाजी ओ मैनू याद है अपना माजी किती सैयदा करम नवाजी रंग छड़िया पीर है गाजी रंग छड़िया पीर है गाजी इन्ना बाजना कहीं दी सरी दी
رکھو نہ کرے اپنے دردی رکھو نہ کرے اپنے دردی مینوں لوڑنا مالا زری رکھو نہ کرے اپنے دردی رکھو نہ کرے اپنے دردی ذرا کو چا سبحان اللہ ذرا اچھا کو چا سبحان اللہ میرے بھائی حسان نے حکم نے تحقیق کلام دا جڑے حاجی محمد اسماعیل صاحب بڑا پسند فرمیندے ہیں آمن جڑے در پاک تے گل نال سائیں لیں دن کی میں آمن جڑے در پاک تے گل نال سائیں لیں دن کی میں پوچھ دے نہیں جو کون ہو جھولے کو بھر دے دن کی میں پوچھ دے نہیں جو کون ہو جھولے کو بھر دے دل کی میں آمن جڑے در پاک تے ایک وار جے بھالن نظر کافی ہے حکم تا حشر ایک وار جے بھالن نظر کافی ہے حکم تا حشر ان تارا یا تارا ہوئے سائیں پار پجوے دن کی میں پوچھ دے نہیں جو کون ہو جھولے کو بھر دے دل کی میں آمن جڑے در پاک تے بہت سخت ہے روزے جزا دیکھو مگر سائیں دی ادا سائیں جام گھن کوثر کنوں پیاسے کو پلوے دن کی میں پوچھ دے نہیں جو کون ہو جھولے کو بھر دے دن کی میں آمن جڑے در پاک تے جڑے بندے سویر تو لاتے ہون تے درود پاک پڑھے درود پاک دا انعام شیر دسینا پیان سماعت فرماؤ ہے فیصلہ رب دا اٹل گھٹ ہی ایندے سوہنے عمل بدلے درود پاک دے مجرم کو چھڑوے دن کی میں بدلے درود پاک دے مجرم کو چھڑوے دن کی میں پوچھ دے نہیں جو کون ہو حضور دی آل دا نوکر جیدہ نام بہلول دا نا ہے نکے نکے مٹی دے گھر بنا کے اعلان بیٹھا کریں دے کہ جنت گھرنی ہے جنت آج بھی کہو ہے میں شیر پردہ پیا کہ حضور دے ایک غلام در غلام دی شان ہے سرکار دی وال کیا شان ہو سی شیر سن کے ایمان دادا فرماؤ دروبڑیاں بنا
ہو کے دے جنتی محل یارو وکو لجپال سائیں بانے کنو جنت کو وچ ویندن کی میں پوچھ دے نہیں جو کون ہو اصحاب نبی دے سارے ساکوں لگ دن جان تو پیارے جیویں چند نال ستارے حق چار یارے حق چار یارے مارکا میں گل صحیح آکھی یار ایڈی چوب بھی چنگی نہیں ہوندی آخر تے پڑھن دا کچھ تھوڑا جہاں محبت بھرا انعام تا دیو چاہ جڑے بندے کو اپنے صحابہ نال پیار ہے سرکار دے صحابہ نال اور جہاں ہاتھ کھرائے دے نہیں اگر گل میں صحیح آکھیے سچی آکھیے تو حضور دے صحابہ کو ہاتھ چاہ کے سلام پیش کر کے آگو چاہ حق چار یارے حق چار یارے بولو بولو حق چار یارے حق چار یارے واہ عشق صدیق دکھایا واہ عشق صدیق دکھایا سرکار نو موڈھیا چایا بھاویں ناگ ڈنگیں دا رہ گئے نئی پیر صدیق ہٹایا حق چار یارے حق چار یارے صدیق وانگوں سائیں کوئی بھی کہنی تے یاری ایویں نبھائی بھی کہنی ناگیا میرے ڈگیں دا تھک گئے صدیق کھری ہلائی کہنی حق چار یارے حق چار یارے سجے دے کے کھبے دے کے ایک گال کرنا چاہنا جڑے جناب علامہ مولانا رحیم بخش صاحب نے میرے کانچ کی تھی ہے ہاں آ سونا ساڑی محفل دے وچ تیرے لاکھے سان منے سان آندہ دیکھ کے تائیں سونے کو میں تا بھج بھج قدم چمے سان انہا تان کریں دیا سنگیاں کو اج تیدا حسن دکھے سان یار فریدہ وے ایک واری میں تا سر نظرانہ دے سان آسیں جڑائیں نازیں بھریا آسیں جڑائیں نازیں بھریا چوریا بندے سان میں کھڑی راہی تیرے سوہنا صدا راہی تیرے سوہنا صدا او دیدہ بچھے سا میں کھڑی آسیں جدائیں نازیں بھریا سونا آسیں جدائیں نازیں بھریا دیدہ بچھے سا میں کھڑی راہی تیرے دیوے بالے سا جا بجا
اندر باہر اگوارتے اسماعیل صاحب سارا سال حضور دی محفل واسطے اپنا دل اور اپنا دماغ اور اپنے سرمایہ کو کٹھا کرنے رہے ہیں سارا سال حضور دی محفل دا انتظار کرنے رہے ہیں اور کیا دے ہیں کہ دیوے بلے سا جا بجا اندر باہر اگوارتے بن رے کیتے اے گھر دا گھر بن رے کیتے اے گھر دا گھر جنت بڑے سا میں کھڑی آسیں جداں نازیں بھریا حضرات آخری کلام پیش کرنا اپنی حاضری دا میرے ایک بھائی نے حکم دیتے ہیں انہیں بعد انشاءاللہ دعا اور سلام ہو سی کہ دل یہ فرمان ہو سی میرے بھائی صاحب دا میں چل سی محفل کہ دل بے چین نو چین دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے ساکوں میم تے این دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے حشر دہاڑ نبیاں کہنا حشر دہاڑ نبیاں کہنا آج شاہ سکلین دی لوڑے آج شاہ سکلین دی لوڑے جنت تینو جان دیواگے جنت تینو جان دیواگے پر ہے درد سین دی لوڑے پر ہے درد سین دی لوڑے پر ہے درد سین دی لوڑے میرے بھائی فاروق قمر صاحب ماشاءاللہ بہت سونا لکھ دے بھی ہیں دو شیری نہ میری محبت واسطے اور اپنی محبت دا اظہار کرنے ہوئے میں کو فرمایا کہ تسا این نہیں کہ این پڑھو میں پردہ پیاں ایک بار اچھی آکھو سبحان اللہ ذرا اچھی آکھو چاہ سبحان اللہ جنت تینو مل جاوے گی جنت تینو مل جاوے گی بس حسنین دے کہن دی لوڑے بس حسنین دے کہن دی لوڑے ضرورت دے ویلے سوالی بولیں دن جلال چاہ کے جلالی بولیں دن منافق دا کم ہے چپ کر کے باون علی دے ذکر چ حلالی بولیں دن فاروق صاحب ایک قطع پیش کرنا چاہنا علی دے منکر دا حلیہ دساں کڑاں ہی جنگلی بگاڑ ڈٹھائی علی تو سڑ سے
تے سڑ کے مرسے کڈاہی سڑدا کرار ڈٹھئی اڈایا مرحب ہلاز دے وچ علی جیاں کوئی پہاڑ ڈٹھئی علی دا نعرہ تو نہ مرے دا تے جنت منگدائیں بتھاڑ ڈٹھئی بس ہے درد سین دی لوڑے پر ہے درد سجے کھبے لکھا ہے کیڑا بندہ ہون تے چوب بیٹھے کیڑا بندہ اپنی بوتھی سجا کے بیٹھے ایک قطع پردہ پیا کہ شام سویرے لڑدا کیوں ہیں ہولے بول اکھڑدا کیوں ہیں نام علی دا میں ہاں چیندہ مشکی کھاویں سڑدا کیوں ہیں اج ہے درد سین دی لوڑے علی دا رتبہ خدا ودھایا نہ تیڈے آکھے نہ میڈے آکھے اے خمت ممبر نبی سجایا نہ تیڈے آکھے نہ میڈے آکھے جو آیت جبریل لے کے آیا ہے نہ تیڈے آکھے نہ میڈے آکھے علی دا بازو پکڑ دکھایا ہے نہ تیڈے آکھے نہ میڈے آکھے سمجھ نہیں آندی کوئی ملا تیڈی سمجھ نہیں آندی کوئی ملا تیڈی علی دے نال دشمنی آجائیے ہن تارک جمیل من گئے تو چمنے تا موت کیے آج ہے درد سین دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے آخری شیر پڑھنا اپنی حاضری دا بھائی کمبر سے لئیے تو سا فرمایا ہے وہ شیر دے بارے میں پڑھدا پیاں کہ کئی انہون نصیب یزیدی کئی انہون نصیب یزیدی آخری شیر ہے اور تو سا اپنی آخری حاضری دا ہاتھ چاونا ہے کہ ساکوں حسان حسین دی لوڑے ساکوں حسان حسین دی لوڑے تباہ تھیوے جیندہ محمد دی آل نال ویر ہووے ساڑے نانے دا دین بچ گئے علی دے پتریں دی خیر ہووے ساکوں حسان حسین دی لو